جھوم کے پڑھیے کریم رب دے کریم جانی کریم رب دے عمر آیا تھوڑا قریب آ جا کریم رب دے کریم ذوق نہ پڑھنا کیونکہ اسی علی والے بیٹھے ہیں اسی چارے صحابہ نو منن والے بیٹھے ہیں اسی ہر حضور دے عاشق نو منن والے بیٹھے ہیں تے پھر کیوں نہ پڑھیے وج گج کے پڑھو کریم رب دے کریم جانی کریم رب دے کریم جانی نو سب تو پیارا علی علی ہے او بختاں والے نے لوگ او بختاں والے نے لوگ مل کے ذوق بھرا کرو او بختاں والے نے لوگ جنہاں دا نعرہ علی علی ہے او بختاں والے مل کے جنہاں دا نعرہ علی علی ہے عزیزو دوستو سنی دے ویڑے بے ادبی کسے دی نہیں ہے حق چار یار دا بھی نعرہ تسلیم کر دینے حضور غوث اعظم دا بھی نعرہ تسلیم کر دینے ہر نعرے دا منن والا سنی ملنگ ہے تے پھر کیوں نہ پڑھیا جائے او بختاں والے نے لوگ جنہ دا نعرہ علی علی ہونی چاہیے او بختاں والے نے لوگ جنہ دا نعرہ علی علی ہے زمانے بھردا میں امیر ہاں زمانے بھردا امیر ہاں میں علی دے دردا فقیر ہاں میں مل کے ذوق بڑا کرنا مینوں بھی پتہ لگے محبت اور عشق والے بیٹھے نے زمانے بھردا امیر ہاں میں علی دے دردا فقیر ہاں میں زمانے باردا امیر ہاں میں علی دے دردا فقیر ہاں میں حیدری ہاں میں حیدری ہاں مل کے میں حیدری ہاں میں حیدری ہاں میرا بھی نعرہ علی علی ہے او بختاں والے نے لوگ جنہ دا نعرہ علی علی ہے کریم رب دے کریم جانی نو سب تو پیارا علی علی ہے اگے عاشق رسول کی فرما دینے جے کرنا چاہنا ہے تو عبادت علی دے چہرے دا کر تصور جے کرنا چاہنا ہے تو عبادت یعنی رب دی عبادت جے کرنا چاہنا ہے تو عبادت علی دے چہرے
دا کر تصور سیراں دا قبلہ ہے مکے اندر مل کے ذوق پیدا کرو سیراں دا قبلہ ہے مکے اندر دلاں دا کعبہ مل کے دلاں دا کعبہ دلاں دا کعبہ 5 باری کہنا 3 باری ہو گیا ہے دلاں دا کعبہ دلاں دا کعبہ علی علی ہے او بخت والے نے لوگوں جنہاں دا نعرہ کریم رب نے کریم جانی نو سب تو پیارا علی علی ہے۔ عزیزان گرامی قدر اللہ رب العزت دی حمد و ثنا حضور تاجدار انبیاء ختم الانبیاء سند الانبیاء مصدر کائنات جان کائنات منبع کائنات روح کائنات بلکہ جان جہان کائنات میرے آقا جہان دی جان نے ساری کائنات دی میرے آقا کی نے جان نے جان جہان کائنات حضور احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دی بارگاہ مقدس دی اندر ہدیہ درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد تواڈے سامنے قرآن مجید برہان رشید دا 16واں سپارہ ہے 16ویں سپارے دے اندر سورہ مریم ہے اس دے وچوں ایک آیا مبارکہ پڑھن دا میں شرف حاصل کیتا ہے دعا ہے اللہ رب العزت حق بیان کرن دی توفیق فرمائے سن کے سنا کے حسنین کریمین دے بابا جان حضرت بی بی زہرا بطول دے ابا جان دی سبنو شفاعت نصیب فرمائے سارے بولو آمین۔ جڑے ساتھی نماز جمعہ ادا کرن واسطے مرکزی جامعہ مسجد حنفیہ دی اندر تشریف لے آ رہے نے اللہ تعالی سب دی حاضری قبول فرمائے۔ جڑے ساتھی جشن مولا علی دے اندر جناب اپنی حاضری واسطے تشریف لے آ رہے نے اللہ تعالیٰ اس ذکر خیر دی برکت دے نال اللہ تعالیٰ سب دیاں تنگیاں مصیبتاں دکھاں نو اللہ تعالیٰ دور فرمائے اور اللہ تعالیٰ ہمیشہ سب نو کامیابی عطا فرمائے۔ عزیزان گرامی قدر قرآن مجید اندر اللہ پاک نے اپنے محبوب علیہ السلام دے یاراں دیاں بڑیاں شانہ بیان کیتیاں نے۔ اللہ رب العزت نے کسے مقام تے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ اے میرے تے راضی نے فرمایا میں رب انہاں تے راضی ہاں کی فرمایا میں رب انہاں تے میں راضی ہاں تے جنہاں تے رب راضی ہے نا انہاں دے چرچے کدی ختم انہوں نے چرچے کدی ختم نہیں ہوندے جناب والا کچھ ایسے بھی نے جڑے آخدے نے نعوذ باللہ کریم آقا علیہ السلام دا ذکر جڑا ہے وہ بند ہو جائے اللہ رب العزت فرما رہا محبوبہ ورفعنا لک ذکرک محبوبہ میں رب نے تیرے واسطے تیرے ذکر نو بلند کر چھڑیا ہے۔ یاد رکھ لو عزیزو دوستو او جنہ دی نسبت ہی میرے آقا دے نال ہو جائے جنہ دی نسبت ہے میرے آقا دے نال ہو جائے اونا دے ذکر کدی بند نہیں ہو سکتے قیامت تک تے اونا دے مالک دا ذکر کس طرح بند ہو سکتا اونا دے غلامہ دیا شانہ کوئی نہیں بند کر سکتا۔ او عزیزان گرامی قدر قرآن مجید برہان رشید دا 16واں سپارہ سورہ مریم دے اللہ پاک نے فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا
بے شک اور لوگ جنہیں ایمان لے آئے نے اور اچھے کام کرتے ہیں انہاں دی محبت جڑی ہے اللہ رب العزت حضرت ان قریب سیجعل لهم الرحمن ودا اللہ رب العزت انہاں دے دلاں دے اندر جڑے ایمان لے آئے نے جڑے اچھے عمل کر رہے نے انہاں دے دلاں دے اندر اللہ تعالی پیارے علی دی محبت نو ڈال دے گا. آج تاں تا ایمان والے علی علی کر رہے ہیں نا, تاں تا علی علی کیتا جا رہا ہے. جناب والا پرسوں اتوار نو انشاءاللہ تعالی حضرت مولا مشکل کشا آپ دی ولادت ہے 13 رجب نو, سمجھ آ گئی. اس واسطے میں آج یہ عنوان رکھیا ہے. عزیزان گرامی قدر اب پتا چل گیا قرآن پاک دا مقام پہلا پڑھیا ہے, پتا چلیا کہ لوگاں دے دلاں دے اندر اللہ تعالی اپنے محبوب دے دیوانیاں دا پیار رکھ دیندا ہے. کیتا نہیں جاندا بلکہ اللہ ہی انہاں دے دلاں وچ پا دیندا ہے. سمجھ آ گئی ہے. جدو اللہ دلاں وچ پا دیندا ہے پیار تے یاد رکھ لو پھر علی علی ہو جاندی ہے. آج ہر دیوانہ علی علی کرتا ہے. آؤ عزیزان گرامی قدر پیارے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے دیوانے ہو. قرآن پاک تو بعد حدیث مصطفیٰ سماعت فرماؤ. پیارے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے دیوانے ہو. حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ آپ راوی نے میرے پیارے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا پیارے علی دا ذکر کر کے اپنی محفلاں نو زینت بخشی کرو. پتا چل گیا ساڈی سنیاں دی, یاد رکھ لو ساڈی سنیاں دی محفل نو اگر سجاوٹ ہوندی ہے زینت ہوندی ہے جناب والا تے علی دے ذکر نال ہوندی ہے. علی دا ذکر ہوے گا تے سجاوٹ ہوے گی. سمجھ آ گئی ہے. تے سنی اس محفل نو محفل آندا ہی نہیں ہے جس دے اندر علی دا ذکر نہ ہوے, علی دا ذکر نہ ہوئے. آؤ عزیزو دوستوں اس تو اگلی حدیث پاک سماعت فرماؤ. اس دا مفہوم ایک مرتبہ دا ذکر ہے میرے پیارے کریم آقا نو کنی محبت ہے پیارے علی دے نال, کنی پیاری محبت ہے. ایک مرتبہ دا ذکر ہے میرے مصطفیٰ نے لشکر نو تیار کیتا. اے حدیث پاک ترمذی شریف وچ موجود ہے. کتنے بولو جامعہ ترمذی اندر حدیث پاک موجود ہے. راویہ کون نے حضرت ام عطیہ رضی اللہ تعالیٰ عنہ. آپ راویہ نے میرے پیارے کریم آقا نے لشکر نو تیار کیتا کسے مقام پہ بھیجن واسطے. میرے مصطفیٰ نے فرمایا علی تم ہی نال تیار ہو جا, اس لشکر دے نال تم ہی جائے گا. عزیزو دوستو جدو مصطفیٰ کریم آقا نے خود پیارے علی نو بھیجیا ہے حضرت ام عطیہ فرما دیا نے میرے مصطفیٰ نے دعا واسطے ہاتھ اٹھا لے اللہم لا تمتنی یا اللہ مینو اس وقت تک موت نہ آوے حتی ترینی علیہ جدوں تک پیارا علی واپس نہ آ جائے. اے محبت مصطفیٰ ہے. حضور نے خود ہی تیار کیتا ہے تے دعا فرمائی یا اللہ ادو تک مینوں موت نہ آئے جدوں تک پیارا علی واپس نہ آ جائے تے میں علی نو ویکھ نہ لواں.